اللہ نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، پروردگار نے رجاعت فرمایا، اللہ نے فرمایا ایمان والے فکر نہ کری کی ہویا جے تو مدینے نہیں جا سکتا، فرمایا میرا نبی مومنہ دے جانا تمہیں قریب ہے، میرا نبی مومنہ دے جانا تمہیں قریب ہے، اللہ نے فرمایا میرا کملی والا مومنہ دے جانا تمہیں قریب ہے۔ نوجوانوں ایڈا قریب ہے میرا کملی والا، ایڈا قریب ہے توڑا کملی والا، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا جی میں ساڑھے وچ ایمان وسدا ہے، میں کملی والا وسدا ہے، پیر باہونے دا رنگ پیش فرمایا تے آپ فرما دینے کامل مرشد ایسا ہووے، کامل مرشد ایسا ہووے، جڑا دھوبی وانگن چھٹے کر دے چیٹا بچ ذرا میل نہ رکھے، بس سہکواتے میرا مرشد بخشے، مینوں بچ نگاہ دے رکھے، جم جم جیوے میرا مرشد باہو، جڑا لو لو دے بچ بس ہے